سیدہ زہرا پاک فرماندیاں نے آندیاں نے بابا میری امی کہندیاں نے اس مزمل والی چادر دے اندر منو کفن مل جاوے راوی لکھدا میرے نبی نے مزمل والی چادر مودے تو اتار کے اتے ید اللہ والا ہاتھ رکھیا نوجوانوں جیڑے ویلے ہاتھ رکھیا وے رکھ کے فاطمہ نو پکڑائی ادھرو جبریل آ گئے جبریل نے آن کے آکھیا سونے رب فرماندا وے کملی اپنے کول رکھ لوا خدیجہ ساٹھی راہ دے اندر بڑی دولت خرچ کیتی ہے بڑا کچھ خرچ کیتا وے آج اس کملی دے نال نہیں اللہ فرما رہا وے اسی اپنے فضل دیاں چادراں دے نال کفن دتا جائے گا رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت درود پر بڑی الصلاۃ والسلام مل کے کوئی لب خاموش نہ رہے محبت نال جوم کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلا یا خاتم النبیین ایک بار محبت نہ پھر پڑھو صلاۃ آواز نہیں آ رہی یار ڈٹ کے پڑھو وہ ختیجہ ہوں کہ سودا ہوں کہ وہ عائشہ وہ خدیجہ کہ سوداگوں کہ وہ عائشہ وہ خدیجہ سوداگوں کہ وہ عائشہ بخدا اوج پر ہے قسمت ازواج رسول پیر نصیر الدین نصیر صاحب دا کلام ہے تے سمجھن والا بھی میرے نہ مل کے اگر الفاظ نہ درانے آن تے جوم کے محبت نہ گنگنانا تو سام وہ خدیجہ ہوں کہ سودا
عائشہ آگوں وہ خدیجہ گوں کے سودا گوں کہ وہ عائشہ آگوں باخدا اوج پر ہے قسمت ازواج رسول اور باادب باش آپ فرماندے نے ادب دے نال تے خاموش ہو جاؤ پیر نصیر الدین نصیر باادب باش کہ امت کی یہ مائیں ہیں نصیر کون؟ حضرت خدیجہ، حضرت سودا اور حضرت عائشہ صدیقہ. آج آپ نے عقیدے نو بیان کی تب ونڈ کی تھی اور سننا قرآن دا عقیدہ کیجئے. باادبی باش کہ امتی کی یہ ماں ایک ہے نصیر ہے سعادت کا نشان نسبت ازواج رسول. آپ فرماندے نے اور کچھ نہیں نسبت پہ کھو کے دینا لے. اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبی اسرا قدولہ ملجا و جناب احمد مجتبہ حبیبی کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دی پاک بارگاہ علی کے دندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو اللہ کریم دا لاکھ لاکھ کروڑ مرتبہ شکر ہے کہ ماہ رمضان المبارک دا دوسرا آج دا جمعۃ المبارک جڑا ہے ساڑھے مقدر دا حصہ بنایا اور او دی رحمت دا مہینہ ہے. اے دے وچ جتنا بھی لوٹے آ جائے اللہ دیاں رحمتاں لوٹ لیے ذکر کر کے عبادت کر کے قرآن دی تلاوت کر کے صدقہ خیرات کر کے. تو آج دا جس موضوع تے میں نو لب کشائی دا شرف حاصل ہو رہا ہے. آج 9 رمضان مبارک کی اور کال دا دیہڑا 10 رمضان المبارک ام المومنین رازدار مصطفیٰ غم خار مصطفیٰ محبت مصطفیٰ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا یوم وصال 10 رمضان مبارک نو اج آپ دی سیرت دے گفتگو کیتی جائے گی. دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے. آپ دی توجہ دا میں طلبگار ہاں ایک بار ہاتھ چکے تے محبت نہ بولو سبحان اللہ. قرآن مجید فرقان حمید دی 22ویں پارے دی سورہ احزاب دی 32ویں آیت تلاوت کرنے دا شرف حاصل کیتا. قرآن دا انداز دیکھنا اللہ دا کلام دیکھنا مالک نے کیمیں خطاب ارشاد فرمایا. توجہ ہے لفظاں تے توجہ فرمانا. اللہ نے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء. اللہ فرما رہا ہے اے نبی دیو عورتوں. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. اے نبی دیو عورتوں نبی دی ازواج نبی دی بیویوں. فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء. تو آڈے ورگی زمانے دی کوئی عورت نہیں. حولا بولے ہو میں آگے کہنا کہ روزے نے روزہ میں بھی رکھیا تساں بھی رکھیا تے انشاءاللہ ٹل لا کے سبحان اللہ دی چھال لانی چاہیے. محبت نہ بولو سبحان اللہ. اللہ نے فرمایا سادے لفظاں دے وچ میں سمجھاواں دی کوشش کراں گا. اللہ نے فرمایا کہ اے نبی دیو بیویو تواڈے ورگی کوئی نہیں تواڈے ورگی کوئی نہیں. میرے نبی دی ایک بیوی کماری باقی ساریاں طلاق یافتہ ہے. توجہ نہیں بولے سر نہ ہلاؤ زبان اللہ کے بولو سبحان اللہ. ایک کواری باقی ساریاں طلاق یافتہ
इत्थों सबक ये भी मिलता है कि तलाक याफ्ता दे नाल भी निकाह करना नबी दी सुन्नत है। हाँ, परेशान नहीं होना चाहिए है, ये तलाक याफ्ता ते लिहाजा सा कराना ही नहीं है। ओ भाई मेरे नबी ने दसिया, मैं मुहम्मद ने एक हुजूर दी बेबी कंवारी ते बाकी सारियां तलाक याफ्ता, जे नबी तलाक याफ्ता दे नाल ये निकाह कर सकते हैं तो फिर मेरी उम्मती भी तो फिर कर सकता ना। ये सबक है साडे वास्ते। फरमाया ए नबी दी औरतों तुहाडे वर्गा कोई नहीं। नौजवानों तवज्जो फरमाना, ये ही औरतां जितनियां तलाक याफ्ता औरतां सन जेड़ियां मेरे नबी दे निकाह दे अंदर आईयां बाद दे अंदर, पहले किसी होर दे नाल शादी सी, उस वक्त ये आम औरतां सन, उस वक्त इन्हां नूं जानदा कोई नहीं सी। पर जिदों नबी दे निकाह होया, नबी दे नाल निस्बत हुई, मुहम्मद दे बेड़े दे अंदर आईयां, उस वक्त फिर अल्लाह ने कुरान उतारिया। मालिक ने फरमाया या निसा अन्नबी लस्तुन्ना का अहद मिनन निसा, ए नबी दी औरतों जमाने दी कोई औरत तुहाडे वर्गी नहीं। अर्ज की अल्लाह वजह की बनया में खालिक ने फरमाया इस वास्ते इन्हां दी शान बुलंदे बाकी ज़माने दियां सारियां औरतां तो, क्योंकि इन्हां दी निस्बत मुहम्मद दे नाल हो गई है। इन्हां दी निस्बत मेरे महबूब दे नाल हो गई है। और जिस औरत दी निस्बत मुहम्मद नाल हो जाए, उस औरत वर्गी औरत कोई नहीं, तो मुहम्मद वर्गा कौन हो सकता है? नबी वर्गा कौन हो सकता? तवज्जो है तो मुहब्बत न बोलो सुभान अल्लाह। मक्कतुल मुकर्रमा दी गली होवे ते मुहम्मद दे पैरां दी तली होवे। इंज नहीं यार मैं जौक लैके आया, मेरे जौक दे नाल तुसा अपना जौक मिलाना है, तो मुहब्बत दे नाल तुसा इंशाअल्लाह समात करोगे, हर लफ्ज़ दी समझ लगेगी तुहानू भी, जे तुसी सुनोगे मुहब्बत ना मिल के बोलो सुभान अल्लाह। अल्लाह सलाम रखे, डट के बोलो सुभान अल्लाह। मेरी मिल्लत नौजवानों तवज्जो फरमाना, याद रखिया जी, मक्कतुल मुकर्रमा दी गली होवे ते मुहम्मद दे पैरां दी, बोलो बोलो, मुहम्मद दे पैरां दी तली होवे। जिन्ना गलियां दे विचों मुहम्मद तुरदा होवे, वो गलियां फिर आम गलियां नहीं, फिर रब दा कुरान बोलदा ला उक़सिमु बिहाज़ल बलद। अल्लाह दा कुरान बोलदा ला उक़सिमु बिहाज़ल बलद, मैनू इस शहर दी कसम है, मैनू इस शहर दी कसम है। अर्ज की अल्लाह वजह की है? फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद व अंत हिल्लुम बिहाज़ल बलद। महबूबा इहदे विच तू वसना में, तेरे कदम लगे हुए ने, जिस दी निस्बत मुहम्मद नाल हो जाए रब कसमा चुकदा वे। मेरी मिल्लत नौजवानों, मक्कतुल मुकर्रमा दी गली दे अंदर दुनिया मेरे नबी नू सादिक ते अमीन कह के पुकार दिए। उधर मक्के दी मलका जिदा नाम हजरत अम्मा खतीजतुल कुबरा वे, आपनू जमाना जहलियत दे अंदर भी ताहिर, ताहिरा और पकीसा औरत दे नाम तो पुकारिया जांदा वे। आप भी इतनी मशहूर, मेरे नबी भी इतने मशहूर पाकीज़गी दे अंदर। हजरत अम्मा खतीजतुल कुबरा फरमादियां ने कि मैं चढ़ती जवानी 15-16 साल की मेरी उम्र, तवज्जो है, बस इंजी इंजी तुसी बोलते जाना, इंशाअल्लाह मैं भी जल्दी दे नाल मदीने दे गली विच तुहानू लै जाना। मैं जुम्मे दा दिहाड़ा हुंदा, वक्त थोड़ा हुंदा, गल्लां बड़ियां रह जांदियां। अज एक मिनट भी इंशाअल्लाह उत्ते नहीं जाएगा, क्योंकि तुसी मेरा साथ देना है। मुहब्बत ना मिल के बोलो सुभान अल्लाह, हाथ चुको डट के बोलो सुभान अल्लाह। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी महबूबा बीबी सरकार दी हजरत अम्मा खतीजतुल कुबरा फरमादियां ने 15-16 साल की मेरी उम्र। आप फरमादियां ने मालिक नामी बंदे दे नाल मेरी शादी हुई, बड़ा रईस सी। फरमादियां रब ने मैनू 3 पुत्र दिते, एक दा नाम ताहिर, एक दा नाम हिंद और तीसरे दा नाम हाला। फरमादियां ने वक्त गुजरिया, मेरा खामद जेड़ा फौत हो गया, फिर मक्के दा एक बड़ा रईस मालदार शख्स सी, उसने निकाह दा पैगाम भेजिया, उहदे नाल मेरा निकाह होया। फरमादियां ने शादी हुई, उहदा नाम सी अतीक। फरमादियां ने उहदे विचों एक मैनू अल्लाह ने बेटी दिती, ते बेटी दा नाम रखिया हिंद। फरमादियां ने वक्त गुजरता जा रहा है, मैं जिंदगी के दिन गुजारती पई। फरमादियां ने ऐन जवानी 25 साल की मेरी उम्र हो गई। फरमादियां ने मैं अपनी औलाद पे पालनी हाँ, अपने बच्चों पे पालनी हाँ। आप दा सक्का चाचे दा पुत्र वर्का बिन नौफल, फरमादियां ने मैं कदे कदे उन्हां दे कोल जाना ते जाके मैं आखना वो इंज दे सन। याद रखिया जी, आसमानी किताबां दा उन्हां दे कोल इलम सी, ते ओ दुनिया छड्ड के ओ नुक्कर दे विच लग के अल्लाह अल्लाह करदे सन। हजरत खतीजा फरमादियां ने मैं उन्हां दे कोल गई ते जाके मैं अपने चाचे दे पुत्र नूं आखिया,
مینوں کوئی آسمانی گل سناؤ، یہ جڑیاں آسمانی کتاباں دیاں گلاں نے، وہ مینوں کوئی گل سناؤ، ٹھیک ہے نا، تاکہ میرے دل نو سکون ملے۔ تے عورت سن نا، تے جدو انہاں کتاب کھولی تے کھول کے حضرت ختیجہ الکبریٰ دے مکھ ول ویکھیا، تے ویکھ کے پتہ کی آندے نے ختیجہ میرا علم ہے، کتاباں دسدیاں نے اے جڑے دو پہاڑ ہے نا، انہاں پہاڑاں دے درمیان جڑا مکہ شہر ہے نا، اتھے کوئی رب دا نبی پیدا ہوئے گا۔ اجے بھی نہیں بولے، اچھا بولو سبحان اللہ، اتھے نبی پیدا ہوئے گا۔ حضرت ختیجہ فرماندیاں نے وقت گزرتا جا رہا ہے تے مینوں اس نبی دی ٹیک لگ گئی، دل دے اندر محبت پیدا ہو گئی۔ تے پھر منظر دیکھیا حضرت شیخ عبدالحق محدث دہلوی آپ کی لکھ دیں، آپ مدارج النبوت دے اندر اس نو تفصیل دے نال نقل کیتا، اس خواب نو بھی اور اس داستان نو بھی۔ ایک بار ہاتھ چکے محبنا بولو سبحان اللہ، جنہیں ڈٹ کے بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کریں، حضرت ختیجہ فرماتیاں نے، اچھا میں تواڈی سبحان اللہ، اللہ سلامت رکھے، جزاک اللہ، اے سبحان اللہ تسی بولدا جانا تے میں بھی بولدا، وقت تھوڑا وے، ہاتھ چکو محبنا بولو سبحان اللہ۔ حضرت ختیجہ فرماتیاں نے میں رات ستیاں، فرماتیاں نے میں رات ستیاں میں کی ویکھیاں، میں انج کر کے خواب پئی ویکھنیاں۔ ختیجہ فرماتیاں نے انج کر کے آسمان تے میں کی ویکھیاں، فرماتیاں نے سورج چمکا پیا ماردا وے، سورج دی روشنی نہیں ہے، مشرق دے اندر بھی روشنی جاری ہے، فرماتیاں نے مغرب دے اندر بھی روشنی جاری ہے۔ حضرت ختیجہ فرماتیاں نے سورج چلے آوے، چل کے میرے بیڑے دی اندر آ گیا، بیڑے دی اندر آیا وے۔ حضرت ختیجہ فرماتیاں نے او دی روشنی مشرق دے اندر بھی، او دی روشنی مغرب دے اندر بھی، فرماتیاں نے سورج چلے آ میری گودی دے اندر آ گیا، میری گودی دے وچ آن کے جدوں بیٹھا وے، فرماتیاں نے میری گودی دے وچوں روشنی مشرق ول بھی جاری ہے، مغرب ول بھی جاری ہے۔ ختیجہ فرماتیاں نے اینی روشنی ہے، میری آنکھ کھل گئی، فرماتیاں نے آنکھ کھلی، آنکھ بند کی تھی، فرماتیاں نے میں آنکھاں پھر سورج نظری آ جاوے، سفنے دے بچی، سفنے دے بچی مینوں ماہی ملے، تے میں گل وچ پا لیاں اے باواں، او ڈرتے مارے اکھ نہ کھولا، کتے پھیری بچھڑی نہ جا۔ ختیجہ فرماتیاں نے میں اکھیاں، فرماتیاں نے اکھیاں بند کیتیاں کھول گئیاں، کھول کے پھر بند کیتیاں، کتنے سورج نظری آ جاوے۔ فرماتیاں نے رات انجے گزر گئی، فرماتیاں نے صبح ہوئی، اٹھ کے میں برقہ بن نوفل دے کول جا رہی ہوں، او دے دروازے تے دستک دیتی، برقہ بن نوفل نو پتہ لگیا مکے دی ملکہ آئی ہیں، اٹھ کے کھڑا ہو گیا، کھڑا ہو کے انہیں استقبال کیتا۔ ختیجہ بڑیاں پریشان نے، ورقہ بن نوفل نے انج کر کے مکھ ویکھیا تے ویکھ کے آکھیا ختیجہ تیرے رنگ بڑے اٹھے نے، پریشان کیوں ہے؟ ختیجہ فرماتیاں نے اپنے چاچے دے پتر ورقہ بن نوفل نو آندیاں نے میں راتی خواب میں کھیا، خواب دے اندر میں کی ویکھیا آسمان دا سورج میری گودی دے وچ آ گیا، او دی روشنی مشرق دے اندر بھی، او دی روشنی مغرب دے اندر بھی جاری ہے۔ فرماتیاں نے انی روشنی میری آنکھ کھل گئی، ورقہ بن نوفل ٹک ٹکی لگا کے ختیجہ دے مکھ نو ویکھی جا رہے نے، کتاب ٹھپی ادا نقشہ قرآن نے بیان کیتا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ
بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ نے فرمایا کملی والے اساں تمہانوں سورج بنا کے بھیجے آویں جڑا خود بھی چمکدا وے، جڑا خود بھی چمکدا وے، جڑا نال ہی لگ جاوے اونوں بھی چمکا دیندا وے۔ ورکا نے انج کر کے نوجوانوں کتاب ٹھپی ٹھپ کے انج کر کے ختیجہ دے مکھ ول ویکھیا تے ویکھیا کہ ختیجہ میرا علم کہندا میں تینوں مبارک ہوے تیرے بیڑے دے اندر نبیاں دا سردار۔ فرمایا تینوں مبارک ہوئے تیرے بیڑے نبیاں دا سردار آئے گا، نبیاں دا سردار آئے گا۔ ختیجہ فرماندیاں نے انہیں گل کی، جزاک اللہ، اللہ اپنو سلامت رکھے، انہیں گل کی تھی حضرت امہ ختیجہ الکبریٰ فرماندیاں نے پھر میں نا انج دا منظر ہویا، خواب بھی ویکھیا، پھر اس نبی دیاں اڈیکاں بھی منوں لگیاں۔ عمر کنی ہے؟ 40 سال۔ نہیں بولے کتھے 25 سال تے 25 تے 5 30 تے پھر 10 40 15 سال دا غیب وچ ہے تے نوجوانوں خواب بھی ویکھیا، اڈیکاں محمد دیاں لگیاں، نبی آوے گا۔ فرماندیاں نے مکے دے اندر ایک میلہ لگدا ہوندا سی، توجہ ہے؟ مکے دے وچ میلہ لگدا ہی۔ فرماندیاں نے میں کعبے دا طواف کیتا تے میلہ لگا ہویا ہے تے فرماندیاں جدھر عورتاں بیٹھیاں ہوئیاں نے پردے دے وچ میں طواف کر کے ادھر بیٹھ گئی۔ اما ختیجہ فرماندیاں نے اچانک ایک یہودی آیا تے یہودی پہلے یہودی کعبے دے اندر آندے سن، سنو توجہ فرمانا، یہودی آیا کیونکہ میرے نبی دی بارگاہ وچ تشریف لے کے آندے سن اور پیغامات ایک دوسرے نال ایک شیئر کیتے جاندے ہوندے سن۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم انج کر کے جس وقت حضور ادھر میرے نبی دی عمر کنی ہے؟ سرکار دی 25 سال دی عمر ہے۔ حضرت ختیجہ دی عمر 40 سال، میرے نبی دی عمر 25 سال۔ میری ملت نوجوانوں توجہ فرمانا، آپ فرماندیاں نے میں ادھر بیٹھیاں بیبیاں دے وچ تے اچانک یہودی نے کعبے دا طواف کیتا، طواف کر کے بیبیاں ول ویکھ کے کہنے لگا پردے دے وچ مینوں پتہ ہے میں تسی مکے دیاں بڑے بڑے تاجراں دیاں بڑے بڑے امیر جڑے عمرائے انہاں دی تسی بیبیاں ہو، تسی بیٹیاں ہو، پر ایک میں تمہانوں پیغام دین لگا۔ انہیں کہا اے یہودی ہو نے وکانوا من قبل یستفتحون علی الذین کفروا فلما جاءہم ما عرفوا کفروا بی۔ اے او یہودی نے کہ جڑے اپنی کتاب کھول دے سن جتھے محمد دا نام دا سی، قرآن کہہ رہا ہے جتھے نبی دا نام دا سی نا محمد تے محمد دا وسیلہ دے کے دعاواں مانگ دے رہے نے۔ اللہ دا قرآن کہندا ہے جدوں میرا محبوب نہیں سی آیا ادوں وسیلہ دیندے رہے ہو تے جدوں آ گیا ہے ہن پہچان دے نہیں ہے، ہن تسی جان دے نہیں ہے۔ اے شروع تو دو گلیاں تے چلدیاں رہیاں نا۔ سنو میری ملت دے نوجوانوں، محمد دے غلاموں توجہ فرمانا، تڑپ جاؤ گے، ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ۔ حضرت امہ ختیجہ الکبریٰ فرماندیاں نے انہیں گل کی، انہیں کہنے لگا میں میرا علم ساڈیاں کتاباں دستیاں مکے دے اندر ایک نبی آئے گا تے مکے دے وچ ہی او دا نکاح ہوئے گا، پیغام دے گا مکے دی کسی بڑی عورت نو او نہ کرے جے انہیں عظمتاں لینیاں۔ فرماندیاں نے وقت گزردا جا رہا ہے، میری 40 سال عمر ہو گئی، جڑیاں حضرت میرے کریم آقا دی پھپھو جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا آپ دی شادی حضرت ختیجہ دے بھائی دے نال ہوئی تے جدوں اللہ یا رسول زندہ باد زندہ باد رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ توجہ فرمانا بھئی، آئیے میری ملت نوجوانوں، فرماتیاں نے 40 سال عمر ہو گئی، اتر میرے نبی سرکار نو صادق تے امین آکھیا جا رہا ہے۔ ایک دیہڑے حضرت ختیجہ تے حضرت صفیہ میرے نبی دی پھپھو جان کٹھیاں بیٹھیاں ہوئیاں نے تے حضرت صفیہ کدی کدی گل کرنی میرا بھتیجے دی صورت بھی سونی سیرت بھی سونی گلاں ہوندیاں رہیاں۔ حضور نے ایک دیہڑے نا سرکار جدو تھوڑے جے جوان ہوئے تے میرے نبی نے ڈگوری پکڑی تے سرکار نے سوٹی پکڑ کے بکریاں چارن واسطے چلے گئے تے جدو سرکار واپس گھر آئے حضرت ابو طالب فرماندے نے او پتر اسی شروع تو تاجراں تے تجارت کرتے رہے ہیں، ساڈے بڑگے جڑے نے تجارت دا کام کرتے ہیں، پتر تم کیوں بکریاں چارن گئے ہیں؟ تے آپ نے ہاتھ جوڑے فرماندے نے
हालात नहीं ठीक, मैं नहीं चाहता मैं घर बह के रोटियां खावां, मेरा भी दिल कहता मैं चाचे दे नाल कम शम करा है तो चाचे का हाथ बढ़ावां। मेरी मिलत दे नौजवानों तो आप फरमाते ने कि नहीं जे काम करना है फिर तजारत का करना है, और तजारत के अंदर बरकत है, ये मेरे नबी की सुन्नत भी है। तो इन्हीं गल की आप फरमाते ने तजारत करने वास्ते अमीर बनने वास्ते दौलत का होना लाजमी है, दौलत होएगी तो तजारत की जाएगी। इन्हीं गल की ना तो उत्तों अल्लाह का कुरान बोलिया, तुसी ना बोलिया जी नहीं यार, उच्चा करके बोलो सुभान अल्लाह। अल्लाह का कुरान बोले अगनाहुमुल्लाहु व रसूलुहु, अल्लाह का कुरान बोले कमली वाले की होया जे दौलत कोई नहीं, अमीर ते असी बनाने, कमली वाले आजा मेरे बूवे ते बैजा छड़ी ना, जे मक्के दी मलका तुर के तेरे बूवे ते ना आवे ते मैनू भी रब कौन आखे। फरमाया मेरे बूबे ते आजा, मक्के दी मलका भी चल के आएगी। फिर एक दिन इंज दा आया तजारत का काफिला भेजना हजरत खदीजतुल कुबरा ने, सुनो सुनो सुनो, आपने तजारत का काफिला भेजना मुल्क शाम वल। बैठियां ने ते सोच दियां पईयां ने किनू भेजा, कौन है दा सादिक ते अमीन, मैं उन्होंने भेजा, मेरा दिल करदा है। हजरत सफिया फरमांदियां ने भतीजे नूं भेज दईए, साडे नूं मुहम्मद नूं भेजिए। जो इन्नी गल की ना हजरत खदीजा फरमांदियां ने मैं पहले भी मुहम्मद दियां तरीफां सुनियां सन, ते मेरा दिल किता मैं हजरत सफिया ने आख्या चलो बुलाओ। हजरत सफिया ने पैगाम भेजा नबी पाक नूं, पैगाम आ गया, तुहानूं बुलाया गया तजारत वास्ते, हुजूर आए। इधर मेरे वाल वेख्या जे है तवज्जो, मेरे नबी सामने हजरत खदीजतुल कुबरा ने अंज करके मुहम्मद के मुख नूं वेख्या ना, नहीं बोले ए जड़ा दिल है ना। और याद रखना बुखारी मुस्लिम की हदीस से हजरत अम्मा खदीजतुल कुबरा दी मुहब्बत अल्लाह की तरफ मुहम्मद नूं अता की थी। मुहब्बत समझते हो ना, फिर भी नहीं बोले तो उच्चा करके बोलो सुभान अल्लाह। टिक टकी लगा के वेखी जा रही ने मुहम्मद मुख नूं, दिल दे बैठियां आंदियां ने काफिला लैके जाना तो किन्नी कीमत तनख्वाह तुसीं लवोगे। हुजूर फरमाते ने ना तनख्वाह की गल है तो ना मैं ये पैसे लेने ने, मैं प्रॉफिट अद्धो अद्धी लैनी है। इन्नी गल की आप फरमादियां ने ठीक है मैनू कबूल है। हुण काफिला तैयार हो गया, चाचे हैं फुफियां तो तोरन वास्ते हुजूर पहली वाल काफिला लैके जा रहे हैं। खदीजा ने इंज करके मेरे वाल वेख्या जे, खदीजा पकड़ के ना मैसरा नूं अंदर बुलाया पिछड़े कमले दे अंदर, आख्या गल वे अगे तू मेरे काफिले दा मालिक बन के जांदा रहा, हुण तू नहीं जाना मुहम्मद जाएगा। मुहम्मद मेरे काफिले दा मालिक बन के जाएगा, तू नहीं जाना, तू गुलाम बन के जाना है। वो बड़ा हैरान होया, कौन है जिदा मैं गुलाम बन के जाना है। इन्नी गल की ना जो उन्हें मुहम्मद नूं आंदियां वेख्या ना तो उन्हें आख्या खदीजा सच आखिया, इहदियां गुलामियां करन ते आपे दिल करदा पिया। करीमा का सल्लल्लाहु अलैहि वसल्लम हुण जिस वक्त तैयारी शुरू हुई ना तो आप दी एक सहेली सी हजरत खदीजा, हजरत नफीसा, उन्होंने नाल लिया तो अपने महल की छत उत्ते चढ़ गई। हुण काफिला तुरिया, जो काफिला तुरिया ना तो सरकार नूं वेखदियां पईयां ने ते नफीसा नूं आंदियां ने मुहम्मद कदों आणगे। नहीं बोले, नहीं लुत्फ नहीं, हाथ चुक के महब्बत नूं बोलो सुभान अल्लाह। मियां साहब फरमाते ने रस्ता यूडी का, रस्ता यूडी का, रस्ता यूडी का, दिल्ली पर अपने दा रस्ता यूडी का, दिल भरी अपने दा ते मैं महल उच्चे ते चढ़ के ओ जिस वेले दिल काली पावे ते मैं रोवां अंदर बड़ी
گئے حضرت نوجوانوں خدیجہ فرماتیاں نے قافلہ کر کے جڑے ویلے ترے آوے میسرا بول کے آندا وے خدیجہ نے مینوں بڑی پکی کیتی سی دوران سفر جیڑی جیڑی شان ویکھیں مینوں آن کے دسنیاں میسرا بول کے آندا میں پتے دیاں گلاں ساریاں میں دل تے لکھ لیاں ساریاں گلاں میں دساں گا خدیجہ نو آن کے میسرا بول کے آندے نے انج کر کے قافلہ مکے دی چوہ دے وچوں باہر نکلے آوے میں سرا بول کے آندا وے میرے دو اونٹ بیماری ہو گئے کتاباں دے وچ لکھیا وے شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت دے اندر لکھ دے نے میں سرا بول کے آندا وے میرے دو اونٹ بیماری ہو گئے قافلہ اگے تر پیا وے محمد نے مڑ کے پیچھے ویکھیا ویکھ کے آکھیا میں سرا پریشان کیا میں اندر سونے اونٹ بیماری ہو گئے میرے نبی خرامہ چل دے سرکاری اونٹھان دے قریبی آئے نے میرے نبی نے ید اللہ والا ہاتھی اونٹھان دی پشتے ہوتے پھیرے آوے اونٹ اٹھ کے کھڑے ہو گئے راوی لکھ دے اونٹھان دی رفتار میں سرا بول کے آندا وے جلدی جا رہے ہیں میں سرا کہندا وے پہلے قافلہ اگے اگے سی اونٹ پیچھے پیچھے سن ہن اونٹ اگے اگے نے قافلہ پیچھے پیچھے وے نوجوانوں توجہ کرے آجے میں سرا بول کے آندا وقت گزردا جا رہا وے ایک دو دن تو بعد میں کی ویکھیا فرماتے نے میں حیران رہ گیا سارے اسمان دے اتے سارے قافلے دے اتے دوپے محمد جدر جدر جاندے نے بدل چھاواں کر دے فرماندے نے محمد جدر جدر جاندے نے بدل چھاواں کرتے جاندے نے میری ملت نوجوانوں توجہ فرمانا میسرا بول کے گاندہ بے وقت گزریا بصرہ دا شہر آیا انہیں کہا میں کی ویکھیا ریگستان آج بھی اردن ملک دے اندر اس دی پولیس نو اس درخت جتھے نبی پاک نے اس دی چھاند تھلے پڑاؤ کیتا سوشل میڈیا دوتے درخت آج بھی موجود ہے آج بھی میرے نبی دی محبت دا ثبوت پہ یاد دیندہ بے کوئی شے نہیں اس درخت دے اندر سرکان درخت دے تھلے جا کے پڑاؤ کیتا آرام کیتا چھانسی تے اینی کر کے قافلہ بھی رکیا تے نال عیسائیاں دا گرجا سی کہ پادری دوڑ کے باہر آیا انہیں میسرہ نوان کہ میسرہ پہلے تیرے قافلے بڑے آئے نے پر اس دفعہ قافلے دی شان بکھری ہے انہیں کہا کہ میں انہیں کہا او درخت دے تھلے کون بیٹھا درخت دے تھلے کون بیٹھا انہیں کہا وہ نام محمد ہے انہیں کہا میرا علم کہندہ ہے اے نبی ہے اے نبی ہے میسرہ بول کہندہ تینوں کی میں پتہ انہیں کہا اس درخت دے تھلے جدوں میں کوئی بیٹھا نبی بیٹھا پھر تو ویک او درخت دے وال جھکدا نہیں پیا اندے آکھیا واقعی جھکدا پیا میسرہ نے جلدی نال اے بھی دل دے نوٹ کر لیا میں دسنا خدیجہ تو جا کے المقصر میری ملت نوجوانوں توجہ فرمانا شام آ گیا ملک شام دکاناں لگ گئیں دکاناں لان دی دے رہے تے دکاناں لگ جانتے پھر منادی دیتی جاندی سی بھی آجو سودا لے لو تے میسرہ بول کے اندر میں نا دکان پہ تیار کرنا تے قریب محمد کھڑے ہو گئے توجہ ہے محمد کھڑے ہو گئے تے میسرہ بول کے اندر کہ میں کی منظر کی پیا ویکھنا میسرہ بول کے اندر اجے دکان لائی نہیں تے بندے آئی جا رہے نے جن نے بھی شامی نے ایک دو تین میری دکان دے اتر رش لگ گیا سودا سدھا پدرا کر کے لایا نہیں تے آندے نے اے کمبل کنے دے دینا ہے شے کنے دی دینی ہے تے میسرہ بول کے آندا مینوں دکان تے لا لے دو نکھا دے سانو جلدی کر میسرہ کہندا میں جو منہ بولیا انہاں مینوں اونی قیمت دتی ہے تے میں دے چھڑیا میسرہ آندا میں حیران کسے دکان تے اتنا رش نہیں میری دکان دے تے رش لگا ہویا میسرہ بول کے آندا میری نا نیت بدل گئی آندا میں نا ڈبل قیمت دسنی شروع کر چھڈی کیونکہ وکدا جو پیا سی میں ڈبل قیمت کر کے دسیا لوکی پھر لئی جا رہے دل چ خیال ہے تو بڑا سیانہ تاجر ہے تے سودا دے تیرا وکدا پیا میسرہ آندا میں حیران جویں دوپہر دا ویلا ہویا نا دوپہر دا تو حضور اندر گئے نا خیمے دے وچ آرام کرنے واسطے میسرہ کہندا میں انج ویکھیا حضور نو جاندیاں نو خیمے دے اندر تے ادھر ویکھیا تے بندہ ہی کوئی
بندہ ہی کوئی نہیں. پھر دل دے اندر خیال آیا سوتے مال دے نہیں یار دے جمال دے نے. یار دے جمال. حضور اندر حرام پہ فرما رہے نے. ایک شامی بابا آیا تو انہیں آن کے مولا جامی فرماندے نے انہیں آن کے آکھا میسرہ اے کمبل کنے دا. آکھا میری تے نیت بدلی سے میں ڈبل قیمت سی. بابا اندہ ہے لگ دا ہے کہ مکی مہنگے ہو گئے نے. میسرہ اندہ میں حیران ہویا کہ یار اگے کوئی بولے یا نہیں. یہ پہلا بابا بول دا پیا. انہیں ایک گال کی تھی بول کے اندہ پہ او جڑے مکہ دے وچ بت نے نا انہاں دی قسم دے دے. انہاں دی قسم دے دے کمبل انہیں دا میں لے لواں گا. انہیں گال کی تھی گال اندر خیمے چ پہنچی. نہیں بولے اچھا بولو. گل محمد کنہ دے وچ جڑے ویلے پئی ہے میرے نبی اٹھے نے. اٹھ کے سرکار خیمے دے وچوں باہر آئے. آن کے میرے نبی ہاتھی ہلاں دے پین ہلا کے میرے نبی فرماندے نے بابا کمل لینا تے لے لے نہیں لینا تے نہ لے. اساں کدے جھوٹے خداواں دیاں قسماں نہیں ہو چکی. خدا مدیاں قسمہ نہیں چکیاں. میری ملت نوجوانوں توجہ فرمانا. آپ فرماندے نے سارا سودا میرا مک گیا تے میں جلدی دے نال پیغام بھیجیا ہیں. وہ پھر بابا کہنے لگا حضور نے اندر جی میں نہ منظور ہے انہیں دا دے دو. ٹھیک ہے نا. میں سرا کہندا میں سودا بیچ کے مڑ واپس آیا. جدو میں واپس آیا نا تے میں پیغام بھیج دے تے ساڈا صاحب کچھ مال بک گیا تے ختیجہ سی واپس آ رہے ہیں. حضرت ختیجہ حضرت نفیسہ نوں لے کے پھر محل دی چھت دے اوتے ہیں محل دی چھت دے اوتے چڑھیاں نا تے پھر عاشق بول کے پتہ کی آندا عاشق بول کے آندا تیری یاد پئی تڑپا بندی ہے تیری یاد پئی تڑپا بندی ہے لالیاں نینا نے چھڑیاں کدے اس رستے بھی لنگ ماگی تیری دید دی حسرتاں ہے نہ بڑیاں. قافلہ آ رہا ہے. ختیجہ نے ویکھیا قافلہ آ گیا. میسرہ نوں پکڑیا اندر لے گئیاں. 10 کیڑی گل ویکھی کی ویکھے انہیں ایک ایک دسی. تے ختیجہ بول کے اندر کوئی انج دی دس تے محمد دے وچ نکلے کفر نہ بیچ جڑا کام تینوں چنگا نہ لگا ہے. انہاں کہیا ختیجہ وہ تے سونا ہی بڑا ہے. جڑا سونا ہے کام انج دے ہور چوکھے سونے نے. وہ تے لا جواب ہوتا جو جواب بھی کوئی نہیں. وہ تے مثال کوئی نہیں. ختیجہ نے پھر فور نفیسہ نو کہا چل جا نکاح دا پیغام لے کے جا. حضرت ابو طالب دے کول گئیاں گل ہو گئی نکاح ہو گیا. حضرت ابو طالب نے خطبہ پڑھیا. خطبہ پڑھن تو بعد کی ہویا ختیجہ سب چلے گئے. ختیجہ نے محمد نو اپنے ویڑے چ رکھ لیا. سامنے نبی نے رات دا ٹائم ادھر ختیجہ نے سارا جنی دولت ٹھیک سامنے محمد لا دیتا. تے پتہ کہ گل سونا بھی پیا ہے سب کچھ پیا ہے درم دینار ہر شے. تو آپ بول کے اندیاں نے حضور میں بھی تواڈی اے دولت بھی تواڈی. حضرت ختیجہ فرماندیاں نے محمد نے صبح دا سورج نہیں چڑھن دیتا سارا غریباں دے وچ ونڈ کر چڑھیا. لو جی آخری گل سنو. کل دا دیہاڑا 10 رمضان مبارک حضرت اماں خدیجۃ الکبریٰ دا وصال. توجہ ہے محبت نہ بولو سبحان اللہ. آؤ نوجوانوں توجہ کریں. اجے نکل کے راوی لکھتا شیخ عبدالحق محدث دہلوی آپ کی فرما دینے نکل کے فاطمہ دی گودی ہے. فاطمہ دی گودی ہے ماں دا سارے حضرت ختیجۃ الکبریٰ دا سارے. نوجوانوں توجہ کریں. اجے فاطمہ دیاں اکھاں دے وچ آنسو نکلے. ختیجہ دے چہرے ماں دے چہرے دے اوتے پے. آپ دی تکلیف ودی جا رہی ہے. حضرت ختیجہ دا آخری ویلا آیا بیماریوں یا تکلیف بڑی ہے. ادھروں بارو کملی والے تشریف لے کے آئے. آن کے وکھیا ختیجہ بول کے اندیاں نے
फरमादियां ने लजपाला बड़ी तकलीफ है। मेरे नबी ने खतीजा दे मथे ते हथ रखा और आके फरमाते ने खतीजा तैयारी कर ले, जन्नत तेरा इंतजार करती पई है। नौजवानों तवज्जो करें, आज सराने वाले पैसे पासे फातिमा आप पईयां रोंदियां ने, इधर मेरे नबी सामने रोंदे ने। हजरत खतीजा ते आखिरी वेला आया, नबी दे हाथ फाड़ ले, फाड़ के फरमातियां ने सोने कमली वाले मैं तुर चलिया, सोने मैं तुर चलिया, मेरिया चंद वसीयतां ने उन्हां दे उत्ते अमल करे। आज मेरे नबी फरमाते ने केड़ी वसीयत है? हजरत खतीजा बोल के आतियां ने कमली वाले बड़ी जिंदगी कट्ठियां गुजारी है, सोने कदे जिंदगी दे अंदर तुसां मैनू आवाज दिती होवे मैं आवाज ना सुनी होए, आखिया मैनू माफी दे दिया जे, जिवें खिदमत करन दा हक सी मैं तुहाडी नहीं कर सकी, मैनू माफी दे दिया जे। मेरे नबी फरमाते ने खतीजा मैं तेरे ते बड़ा राजी हाँ। फरमातियां ने मेरी दूसरी वसीयत है, सोने मेरी आखिरी ख्वाहिश है, मेरे सामने रहा जे पीछे ना हटिया जे, अख खतीजा दी होवे मुख मुहम्मद दा होवे, तुहानू वेंदियां मेरी रूह निकल जावे। फरमातियां ने मेरी तीसरी वसीयत है, फरमातियां ने सोने मैं अपनिया सारिया बच्चियां की शादी की थी, ए मेरी जड़ी फातिमा है मेरी लाडली बेटी है, सारिया तू छोटी है, कमली वाले मैं तुर चलिया, मेरी धी दा ख्याल रखा जे, मेरी बेटी नू रोवन ना दे। आज मेरे नबी ने फातिमा नू सीने दे नाल लाया, ला के फरमाते ने आखिया खतीजा तेरी बेटी है, ए मेरी भी बेटी है, तेरी जान है, ए मेरी भी जान है। फरमातियां ने नू रोवन ना दे। आज मैं वेखया वे जिन्ना दियां मावां तुर जांदियां ने ओ बचपन दे विच नुकरां दे विच लग के रोंदे ने, आखिया रोवन ना दे। आज फरमाया मेरी आखिरी वसीयत है, सोने मैं अपनी धी नाल गल करनी है, मैं फातिमा दे नाल ही गल करनी है। मेरे नबी कमरे चों बाहर चले गए, बेटी नू करीब बुलाया, नौजवानों रावी ने खदा तड़प जाओगे। खतीजा ने फातिमा नू सीने नाल लाया, ला के फरमादियां ने नीति है मैं तुर चलिया, अपने बापे दियां खिदमतां करनियां नहीं, नीति है सारा जमाना तेरे बापे दा दुश्मन है, नीति है अपने बाप नू हौसले देने नहीं, अपने बाप नू परेशान ना करी, दुखी ना करी, कई लोग पत्थर मार देने। नौजवानों तवज्जो करे, आज आदियां नीति है मेरी आखिरी वसीयत है, जड़ी कमली तेरे बाबे दे मोढे दे उत्ते वे, ओ कमली दा मैनू कफन मिल जावे, मैं अपने बख्तां ते नाज करांगी। कमली वाले तशरीफ लैके आ गए, हजरत फातिमा उठ के बाबे दे कोल आ गई, हथ जोड़ के आंदियां बाबा बेटी कुछ मंगना चाहती है। मेरे नबी ने फरमाया नीति है मंग, की मंगना कायनात दी हर शय तेरे कदमां तू कुर्बान कर छड्डांगा। सैयदा ज़हरा पाक फरमादियां ने आंदियां ने बाबा मेरी अम्मी कहंदियां ने इस मुजम्मल वाली चादर दे अंदर मैनू कफन मिल जावे। रावी लिखदा मेरे नबी ने मुजम्मल वाली चादर मोदे तू उतारी, उतार के उत्ते यदुल्ला वाला हाथ रखाया। नौजवानों जेड़े वेले हाथ रखाया वे रख के फातिमा नू पकड़ाई, उधरू जिबरील आ गए। जिबरील ने आन के आखिया सोने रब फरमांदा वे कमली अपने
کول ہی رکھ لوا خدیجہ نے ساڈی راہ دے اندر بڑی دولت خرچ کیتی ہے بڑا کچھ خرچ کیتا وے اج اس کملی دے نال نہیں اللہ فرما رہا وے اسی اپنے فضل دیاں چادراں دے نال کفن دتا جائے گا جنت دا کفن دتا جائے گا نوجوانوں خدیجہ دا انج کر کے اکھیاں محمد دے مکھ دے اوتے نے سیدہ زہرا پاک ماں دے سامنے میں حضرت خدیجہ دی روح پرواز کر گئی میرا وجدان کہندا وے روح نے بھی جاندیاں آکھیا ہوئے گا لے او سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نال لائی جے تو راضی اے ہو جاویں تے مل گئی کل خدائی یا اللہ میری ملت زندہ باد زندہ باد زندہ باد میری ملت نوجوانوں ایسا پیار سی حضور دی محبوبہ بی بی مجمع الزوائد مسلم بخاری دی حدیث حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے 10 کال دا دیاڑا 10 رمضان و آپ دا یوم وصال ہے اور مزے دی گل سناما حضرت خدیجہ دی عمر بھی 65 سال ہوئی 65 سال آپ دی عمر ہوئی سنو حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دیاڑے نا میں جدوں بھی سرکار دے کول بینا نا تے نبی پاک نے خدیجہ دیاں گلاں کرنیاں شروع کر دینی ایک دیاڑے میں ایویں میری طبیعت نے نا آکھیا کو ہووے نا میں سرکار نہ گل کراں حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں آکھیا خدیجہ تو علاوہ ہور کوئی نہیں تواڈی بیگم جدیاں تسی گلاں کرو انہیں گل کی تھی امام بخاری فرماندے نے میرے نبی نے کی فرمایا حضور فرماندے نے کوئی بھی نہیں انج دی کوئی بھی نہیں کیوں امام بخاری نے حدیث نقل کتاب فرماندے نے نبی پاک نے فرمایا حضرت عائشہ صدیقہ فرماندے کیوں انہاں دا نیم البدل تواڈے کو ہے تے صحیح نہ خوبصورت بیبیاں نے سارا کچھ ہے فرمایا او دے ورگا کوئی نہیں او دو ایمان لے کے آئیاں جدو منو کسے نے نہیں منیا فرمایا ادو ایمان لے کے جدو میں نے کسے نہیں منیا ادو انہاں میری تصدیق کی تھی جدو میں نے سارے نے جٹلایا فرمایا ادو محمد تے مال خرچ کیتا جدو کوئی بھی محمد لاگے نہیں سی لگا اور حضور نے فرمایا کسے بچو میری اولاد نہیں خدیجہ دے بچو میری اولاد ہے نبی پاک نے جدو بھی بکری ذبح کرنی تے سب تو پہلے حضرت عائشہ صدیقہ فرماتی ہیں حضور نہیں گل کرنی اے نا خدیجہ دیاں سہیلیاں بل دیکھیں خدیجہ دیاں سہیلیاں وال دے کے آؤ اتنا پیار سی نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ الکبریٰ دے نال میری ملت نال اے اسلام دیو پہلی عورت ہے کہ جن نے مال جان دولت ہر شے محمد دے قدمہ تو قربان کی تھی آپ دا اسلام دے اندر بڑا کردار ہے اور یاد رکھنا پیر نصیر الدین نصیر صاحب نے ایک گل کی تھی نا وہ خدیجہ ہوں وہ سودا ہوں وہ عائشہ ہوں باخدا اوج پر ہے قسمت ازواج رسول آپ فرماتے ہیں با ادب باش کہ امت کی یہ مائیں ہیں نصیر ہے سعادت کا نشان نسبت ازواج رسول اے بیکھنے نہ دی نسبت کی دے نالے قرآن نے کیا نبی دی بیویاں ورگی کوئی بھی زمانے دی عورت ہے نہیں کیونکہ انہاں دی نسبت محمد دے نال ہو گئی ہے ادب ساڈے تے لازم ہے آپ دی امت دیاں جڑیاں ماما انہاں دا ادب کیتا جائے ادب کران گے قرآن تے عمل ہوئے گا قرآن تے عمل ہوئے گا تے پھر محمد اپنے ہاتھ نہ پڑھ کے جنت دے وچ سانو لے کے جان گے میری دعا ہے کہ اللہ کریم سانو سب نو حضور دے نال پکی تے سچی محبت کرنے کی توفیق عطا فرمائے